سوارو حاجی جعفر رضا رٹا صاحب تمہارے سامنے شہباز مصائب سید آکرین سید مظہر عباس زیدی صاحب اختافرن پہ ندبات شہنشاہ مصائب ذاکر مسافرہ شام زوار زاہد عباس مغل صاحب اختافر میں سندبات کاری القصائد ذاکر مسافرہ شام زوار الیاس رضا شوق صاحب اختافر میں سندبات معروف نوا خان زوار ملنگ فیاض حسین صاحب اختافر میں سنت بعد کاری القصائد ذاکر مسافرہ شام زوار سجاد حسین خان بلوچ صاحب سکیل علیہ اختافر میں سنت بعد شہنشاہ کتابت شہباز مصائب مولانا ایاز عباس دمشقی صاحب اختافر میں سنت بعد شہنشاہ قصائد و مصائب زوار حاجی جعفر رضا زوار حسنین عباس بھٹی صاحب اختافر میں سنت بعد بحر المصائب سید آکرین سید عقیل عباس شاہ صاحب اختافر میں سن مل کے بواز بلند سلوار او بسم اللہ اللہم اجل ولیک الفرج استغفر اللہ ربی و اتوب الیہ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ و علی آبائہ الطاہرین فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہو ارزاکا توعن و تمتعہو فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد یا رب الحسین علیہ السلام بحق الحسین علیہ السلام اشف صدر الحسین علیہ السلام بظہور الحجت اللہم اجل لولیک الفرج اللہم صلی علی محمد و آل محمد جی بسم اللہ بسم اللہ جتنے بیٹھے ہو دعا پہ کریں نا ذکر پاک کے جو شاءاللہ کوئی بندہ خالی بس نہ مجھے مالک ذکر دا صدقہ بھائی دی توفیقات اضافہ فرماوے سین دی کریم اللہ زندگی دراز فرماوے انہ دے بزرگاں دے اللہ درجات بلند فرماوے مون سین دی والدہ دے کریم خالق درجات بلند فرماوے جتنے بیٹھے ہو انشاءاللہ کریم خالق میرا دے تورہ شمار امام حسین علیہ السلام دے عزادارج فرماوے کریم اللہ سسارہ کو نصرت ولی العصر دی توفیق عطا فرما دعا مہدی قبولیت کی تے سارے حکم آواز بلند صلوات تلاوت کرو اللہم صلی اللہ حسین زندگی ہے کائنات زندہ ہے بولا راضی بسم اللہ حسین زندگی ہے کائنات زندہ ہے حسین زندگی ہے بابا جی کائنات زندہ ہے یہی حیات ہے سوم و صلات زندہ ہے نوکے نیزہ پہ ثابت کیا یہ عالم پر کہ ہم ثبوت ہے اللہ کی ذات زندہ ہے مولا بسم اللہ یا علیہ السلام مالک راضی ہو دور دا سوالی رحمت کل دے دروازے تے آیا اچھا بسم اللہ پرسوں انشاءاللہ امام بارگاہ بوہڑالا ذکر پاک ہو سی مولا دے ڈھیر سارے مدہ خان حاضری دے سنتے میں ہی حاضر ہو سا اچھا ایک واقعہ بھائی زید مغل ہے ہر کسی نجا بابا جی دور دا سوالی رحمت کل دے دروازے تے آیا سرکار کو پوچھا جی سرکار نسا چھوڑا جو اولاد کوئی نہیں توجہ کرے بابا جی روندہ ہویا پریشان جو تھیا جنہ بادشاہ فرمایا جو اولاد نہیں روندہ ہویا واپس بھی آندھائی ہون توجہ کرے شام کا وقت تھا سایہ بخت تھا اور مدینے کی ایک پرتقدس گلی اتوالیہ زندگی آؤ میرے یاد بسم اللہ سے شام کا وقت تھا سایہ بخت تھا اور مدینے کی ایک پرتقدس گلی جا رہے تھے گلی میں کسی کام سے مالکان ارم بندگان جلی جنت دے مالک دے اللہ دے بندے جا رہے تھے گلی میں کسی کام سے مالکان ارم بندگان جلی بھائی جان ایک روتے ہوئے شخص کو دیکھ کر رک گئے حصہ داران نور ولی ایک مولا حسن ایک شبیر تھے آرزوے نبی آبروے علی یہ ہاتھ شلوارے سے زمانہ دے قدماتے لگے جتنی حیاتی ہو ویسی ایک مولا حسن ایک شبیر تھے بسم اللہ ایک مولا حسن ایک شبیر تھے آرزوے نبی
आबरूए अली बाबा जी दरबार रिसालती चो रोंदो या वापस पियांदा आई देख कर उसको शबीर कहने लगे इसका सोया मुकद्दर जगा दो इसे दरे नाना से आया है रोता हुआ क्या इरादा है भैया हंसा दो इसे या मालिक राजी बादशाह फरमाते एडे वडे दरबार चो जितू कदी कोई रो के वापस वले ही नहीं क्यों मत रोने इंजे देख के बच्चा तेन इस गल दे नाल के वास्ता मेरा रास्ता छोड़ बादशाह फरमाते नहीं पूछना मैं जरूर है दूजी दफा देख के बच्चा ते को के वास्ता मेरा रास्ता छोड़ तवज्जो करे बादशाह फरमाते पूछना मैं जरूर है जेड़े ले तीसरी दफा आखे ना बच्चा मेरा राह छोड़ तवज्जो करे देख कर उसको शबीर कहने लगे फिक्र मत कर तू बाबा का हुबदार है जिसका पूरे जमाने में कोई न हो उसका जहरा का बेटा मददगार है बिस्मिल्लाह आधे काफी अरसा हुआ मेरी शादी हुई बीमारी पे रसेंदे परेशानी पे रसेंदे काफी अरसा हुआ मेरी शादी हुई अब तलक मैंने औलाद पाई नहीं कोई दहलीज़ हिकमत भी ऐसी नहीं जिसकी जंजीर मैंने हिलाई नहीं आपके पाक नाना ने फरमा दिया तेरी औलाद हक ने बनाई नहीं अब बताएं न रो तो और क्या करूं किबरिया तक तो मेरी रसाई नहीं फरमाने आ मैं तेरा बिन उजरत दे वकील बनदा ना ला के टुर पे भाई फियाज अल्लामा अब्दुल रज़ाक मुकर्रम बाबा जी साडी मिलत दे बहुत बड़े आलिम दीन नजफ अशरफ दे नाल ताल्लुक अल हुसैन नामी रिसाले च उन्होंने लिखना पे गए कि इन्हों करीमे करबला इको नाल ला के दरबारे रिसालती चाहे नबी इस्तकबाल वास्ते मिंबर दो शबीरा दे नाना मिंबर ते तशरीफ रखो फरमाने हुसैन मैं कोई तेरे इस्तकबाल वास्ते आज पहली दफा भी उठदा मैं तो हमेशा ते को अपनी जुज़ दा जुज़ समझ के तेरा इस्तकबाल करेंदा रहंदा अपनी बज़अत दी बज़अत समझ के तेरा इस्तकबाल बोलो करेंदा रहंदा नाना आज घर समझ के नहीं आया आज अदालत समझ के आया तुसा काजी तुसा जज मैं वकील ए बे औलाद शख्स मुदई शबीर कैसी वकालत कैसा मुकदमा नाने दे पासे देख क्या दे शाम से आपके पास आया था ये आपने इसकी रूदाद लिखी नहीं जिंदगी अभी यार बिस्मिल्लाह शाम से आपके पास आया था ये आपने इसकी रूदाद लिखी नहीं क्यों करामत शनासा कलम से भला इसकी तहरीर इमदाद लिखी नहीं अंबिया के नबी ने पिछड़ से कहा जिंदगी इसकी आबाद लिखी नहीं लोहे महफूज पे मैंने देखा भी है इसकी किस्मत में औलाद शाबाश शाबाश लोहे महफूज पे मैंने देखा भी है इसकी किस्मत में औलाद लिखी नहीं शाह बोले मुझे माफ कीजिएगा अब आपके दर पे सर को झुकाता ही क्यों इसकी किस्मत में औलाद होती अगर शाम से आपके पास आता है और तुम्हारी जिंदगी है मेरी यार बिस्मिल्लाह मालिक राजी हो बने बिस्मिल्लाह बादशाह फरमाते शबीर दो किस्म दी लो होती ही कौन दी महफूज ही के मैं वो सब महफूज ओ बाबा जी जिसका फैसला महफूज मैं वो सब अहमदपुर वाले ओ जिंदे फैसले दे विच तब्दीलियां आंदी रहंदियां कदे जनाब सलमान दे आखे ते कदे बीबी फिजा दे आखे तारियां जिंदगी है जब बिस्मिल्लाह फरमाते लोहे महफूज भी मैं वो इस बात भी नबी पे फरमाते लोहे महफूज भी मैं वो इस बात भी कोई दोनों की घर तर्जमानी करे कातिबाने मुकद्दर की तहरीर है बेपिसर ये बसर जिंदगानी करे मिंबर शबीर है भाई आबे दुआ पिया मांगना तोरा वास्ता अदालत न लपोवे तुसा अदालत नु महफूज रहो लेकिन पढ़े लिखे चेहरे बाबा जी मेरे सामने तशरीफ फरमाई तुसा अदालत डिठिए पढ़िए सुनिए अदालत दे बारे हर बंदा बुगल भाई कुछ ना कुछ जान दे अदालत दा नक्शा अदालत दा सीन अदालत दी वर्डिंग में इस्तेमाल करनी है दुआ बाबा जी तुसा चकर है कातिबाने मुकद्दर की तहरीर है बेपिसर ये बसर जिंदगानी करे मुस्कुरा कर वकील अमीन ने कहा काजी मोहतरम मेहरबानी करें मैं अदालत से दरखास्त करता हूं कि अपने फरमान पे नजर सानी करे और तुम्हारी जिंदगी है मैंने यार बिस्मिल्लाह मैं अदालत से दरखास्त करता हूं कि अपने फरमान पे बोलो नजर सानी करे मलिक आबिद अदालत कोई बहुत मुश्किल केस आ वने ना फैसला न पिया थी ना होवे काबिल वकील बाबा जी जेड़ा हो सी ना उस दे कोलों आखिरी रास्ता ए होंदे जो उसे अदालत दा उस जैसा कोई पुराना रिकॉर्ड गिना
مثلا 2026 دے وچ کوئی کیس ہے فیصلہ نہیں پیا ہوندا وکیل دے کولو آخری رستہ جوانو اے اسے کورٹ دا اسے عدالت دا او جیا کوئی پرانا ریکارڈ گنا سی تے آ کے اکسی جناب ایو جی رحم دل عدالت آئی ایو جی کیس آئی ایسا مقدمہ آئی 92 دے وچ عدالت نے اے فیصلہ دیتا 99 وچ اے فیصلہ دیتا 2005 توجہ کریا تیرا مرشد حسین دی بھائی جان پرانے ریکارڈ کھینے نانے دے پاسے دیکھ کے کھڑا دے یا یہاں کی روایت سے ثابت کریں تہی دامن سوالی گیا ہے کبھی کیا خطا ہے کہ جائے یہ روتا ہوا کوئی پہلے بھی خالی گیا ہے وادیہ زندگی آؤ میرے یار بسم اللہ مالک راضی ہو یہ عدالت دا ریکارڈ ہی ہے جو اتھو کہیں کوئی رو کے واپس شبیر تیری دلیل بہت بڑی لیکن ان دی قسمت ہے جو نہیں ہون حیاتی ہوئی جنہیں لیا کے نا ہے جو نہیں سرخی آ گئی تیرے مرشد حسین دے رخی انوار رب جانے کیسا وقت ہو سی جنہ جمال دے چہرے تے جلال آیا اسے نہ اولاد نہیں اچھا بیمار شبیر دعا پیا منگدہ جنہیں بے اولاد ان اللہ اولاد نبین عطا فرما جی بابا جی اے دامن اے پھیلا باسن تے خیرات انہ واسطے ہون میں پیا بننا شبیر ان دی قسمت اچ اولاد ہے جو نہیں ہر جڑے لیا کے نہیں نانے دے پاسے دے کیا دے اگر نہیں نا ول تساں بھی سن گنو عدالت عظمانو یا کہ شبیر کیا کھا علی دا جانی نانے دے پاسے دے کے کھڑا دے اس کے غم آشنا گھر کی دہلیز کو باب راحت بنانے پہ میں تل گیا اس کے غم آشنا گھر کی دہلیز کو باب راحت بنانے پہ میں تل گیا اس کے آنسو گوارا نہیں ہے مجھے اس کی قسمت جگانے پہ میں تل گیا ادے اس کے دل کا سفینہ ہے دریا نشیں اب کنارے لگانے پہ میں تل گیا اس کی تقدیر میں ایک بیٹا نہیں 7 بیٹے دلانے پہ میں تل گیا کربلا اللہم صلی علی محمد جی صحیح ہائے ہائے اچھا چلو مکمل سے کریں نا اس کی تقدیر میں ایک بیٹا نہیں 7 بیٹے دلانے پہ بولو 7 بیٹے دلانے پہ میں تل گیا نبی نے بار بار فرمایا ہے نا جو لوہ پہ نہیں لکھا نانے دے پاسے دے کیا دے لوہ پہ لکھا نہیں ہے تو کیا ہو گیا یہ لوہ پہ لکھنا کیا ہے لوہ پہ لکھا نہیں ہے تو کیا ہو گیا وہ ہر ایک شے پہ قادر ہے رحمان ہے اس کا اولاد لینا ہے مشکل مگر اس کا اولاد دینا تو آسان مالک راضی ہم نے کربلا دی جنگالی ایڈا غریب تھی کہ ستے بسم اللہ یہ تیرے اپنے دل بتا دے بسم اللہ حسین دی ماں تیرے راضی ہو گئے سارے جان دیو قدیم دی عزادار میرے سامنے بیٹھے ہو بابا جی لفظ تو رنید دا سنا ہوئے جو حسین مولا دا سر کربلا تو لے کے تے شام تک قرآن پڑھتا رہے اچھا مولا دے بھائی زید مغل بڑے سونے مدار دنیا تو چلے گئے درجات بلند ہوئے نجفی صاحب دے وزیر ہے نجفی صاحب ہاں حافظ آباد بخاری صاحب میرے تو پہلے انہوں مجلس پاک پڑھی روایت پڑھی ہونے جڑی میں انہوں نے کچھ سنویں دا پیا انہوں نے پڑھا جو شام غریبہ ایک یزیدی فوجی روایت کریں دے یادے میرے کنہ تے اذان دی آواز آئی مؤذن پہ آدھا آئی اشہد انہ محمد الرسول اللہ اسی بھائی یادے میں ہی مسلمان ہم یادے میں ہی ارادہ کیتا جو کرا نماز دی تیاری یادے لحظے دے بعد وقت مؤذن نے آکے اشہد انہ علی ولی اللہ حیاتی ہوئی ہے میں حیران تے پریشان ہوئے ہوں جو اے آج دامی دے دین کربلا والی جنگ اساں ولایت علی دے خاتمے واسطے کی دیا ایک کون ہے حیاتی ہوئی جڑا کربلا دے وچ ولایت علی دیا ازانہ کھڑا دے دے اے آدھے ون کے ریٹھام تا اکبر دا غریب بابا بغیر سر دے پیو دی ولایت علی ازانہ کھڑا یا سید اللہم اجل ولی کال فرج بسم اللہ سید میں جنو کر بسم اللہ اور غریب دا دھاڑ کربلا دے جنگل اچ قرآن پڑھتا رہے حسین مولا دے قرآن پڑھن والے الفاظ خوشبو بن کے نا تے پورے صحرا دے وچ پھیل گئے بے فیاض حسین ہی قافلہ پیا گزردہ اتنے دی سردار زادی ہی عیسائی خاتون بسم اللہ بچڑا دے حیاتی ہوگی اے آدھیے میرے مسام میں جسے لے خوشبو آئی نا نوکرہ کو آدھیے میرا محمل بڑھاؤ آدھیے خود ہی تجارت کر دیا خوشبو دی لیکن ایسی خوشبو میں کدی زندگی محسوس ہی نہیں کی تھی جڑی آج پہ کریں دیا آدھیے این پاسو ہوا پہ چل دیئے ایک قافلہ این پاسے ٹورو نا
قافلہ ٹورا 70 محافظ سجے تے کھبے انہاں دے پاسے لے کے آدھی دعا منگو یہ جڑا تاجر آیا بیٹھے نا خوشبو بیچن والا ہائے قدیم دے عزادار دے خوشبو دے ویچا وات انہاں دے پاسے لے کے آدھی عیسائیوں تو سروک بنجو ایک عیسائیہ دے سردار زادی ویندی جو پہیے ہو سکدے او خوشبو بیچن والا تاجر کلہ نہ ہوئے تے متا کئی اون دے پوتری نال ہوئے متا کئی اس دے بھرائی نال ہوئے نا یہی وجہ تو پہیا دیاں جو کھڑو ونجو ہو سکدے جو تاجر کلہ نہ ہوئے تے متا اس دیاں کوئی بھیڑا ہی نال ہوئے یا سیدہ کیری سونی ہے کہ دیئے یار حسین دی بادر دے راضی ہو 8 عورتاں 4 اس پاسے تے 4 اس پاسے ٹور پئی عورتاں کو آدھی دعا منگو خوشبو دے ویچا واتا دی ہو سکدے تاجر نہ ہویا تے کوئی بادشاہ ہویا آدھی دعا منگو ملاقات تا وقت دے ویچا انہیں کو پوچھ ساں کیڑی مارکیٹ چوئے خوشبو کی دی آئی وات کتساں تے اپنے مال اچ کرے سا شامل درجات بلندوں میں سلطان و ذاکرین بابا خدا بخش کیسر بخاری دے بابے انہیں پڑھ دے راندیاں کربلا دا پہلا ٹبا لاندھی پئی شاہ جی سامنے دے دیئے 18 سال دے کڑیل جوان دی لاش اے میرا اللہ یہ مہران تھی کہ کر گئی ہے دیکھ کیا دیئے تیرا نام نہ جان دی اپنی طرفوں پئی رکھے نیا 14ویں دا چاند آدھیے 14ویں دا چاند میں دعا مگدی اندراز نہ تھی میں جدہ تو موئے تیرے مرن تو پہلے تیری ماں مر گئی ہوئے بسم اللہ حسین دی مہاراضی ہونے اگے آکے ڈٹھاس ایک لاش جڑی کئی حصیاں تقسیم لاشا دے دیئے تے ٹرو دیئے بابے انہیں پڑھ دے رہنے مغل بھائی جڑے لے آئیے نا کربلا دی غریب دی لاش دے تے عیسائی عورت دیاں چیخاں بلند تھیاں پچھلے ٹبے دے جویں عیسائی کھڑے ہیں نا 70 محافظ انہاں تلوارہ کٹھیاں ہو سکتے سردار زادی دے کوئی مشکل ہوئے دوپہر تھی دے پیان سیدادہ اے سورہ دی گرمی جو پئی ہے نا لسک انہاں دے پاسے دے کیا دیئے عیسائیو تلوارہ نیامچ رکھو اے تا پہلے کسے جنگ دے کٹھے پہ اے میرا اللہ یا سیدہ بسم اللہ جی سید میں جو کر ہائے اے تا پہلے کئی ظلم دے کٹھے پہ نینا غریب آتے تا پہلے ظلم ہو گئے آدھیے عیسائیاں کو آدھیے میں لکھنی ہے انہا غریبان دی تاریخ آئندہ نسل دے واسطے ایک عیسائیہ دے سردار زادی نہ سارے مذہب دے نہ سارے عقیدے دے آدھیے مذہب اپنی جا عقیدہ اپنی جگہ تے انسانیتی تا کوئی شے ہے آدھیے پتہ کرے سا غریب کتھو دا رہن آلا ہو سکدے مرن آلے دی کوئی بھیڑ ہوئے ان دی موت دی اطلاع ان دی ہمشیر کو ونج دے سا ہو سکدے ان دے کئی رشتہ دار ہوئے چلو بدلہ نگھن سکسن کبراتا بڑے سن چا آدھی عیسائیوں او سامنے بس آخری جملہ بات ہم دا یہ تو بات ویڑ پیا سنوے نا او سامنے ایک بستی نظر پیان دیئے بنجو انہا لوگاں کو ساتھ دو عیسائی آدھے سردار زادی بھیجین دی جو پہی ہیں ہو سکتے اوہی نہ جان دے ہو میں آدھی لازمی جان دے ہو سن اے وسوق نال کیوں پہی آدھی تو سائی وے مرد سفر کریں دے پہی آسے نا تے بستی دے مرکزی چوکی چو لنگے ہیں گزرے ہیں آدھی تو سا آپا سے جگال بات ایک مصروف آوے اے عیسائی خاتون بھائی جنا دیئے میرے کرنا تے 2 چھوٹے چھوٹے بالان دے رومڑ دی آواز آئیے آدھی میں پردہ چاہ کے رٹھے 2 بچے نے ایک 10 سالہ دا ایک 8 سالہ دا ایک میں دے گالی چ بہی پا کے تے رو رو کے بیٹھے آدھی اگر پیو خیمے چچا کے مقتلی چ نگھی نہ ویا بندے تیر تا نہ مارے نا لازمی جان دے حسین آگے اگی ہے انہا دا سردار 135 سال بابا جی اس سے لے دی عمرہ ہے سامنے آکے کھڑو گئے نہ حسی جاکو کیوں سدائی آدھی میں مسلمان نہیں میں عیسائیاں میں انہا غریبان دی ہسٹری لکھنی ہے دسا تو قاتل دا نائی داس مقتول دا نائی داس میں تاریخ لکھ دیا پہلے اے دسا کتھو دا وسدہا یعقوبہ دے بی بی پردیسیا 2 محرم سفر کریندہ انہا جنگلہ چایا اے رقبہ سارے کل ملک کی دس کتنا 12 مربع میل کتنے پیسے دیتے ہیں 60,000 دینار ادھے جے 60,000 دینار دیتے یہ غریب تا نہیں یہ تو کوئی بہت بڑا لیندہ دے یہ تو کوئی بہت بڑا بادشاہ ہے جے اینے پیسے دیتے ہیں اچھا اتنے پیسے جو دیتے ہیں اے رقبہ جو کھدا سی کوئی تحریر تا ہو سی وہاں کہ ہاں بے نامہ لکھایا بے نامے تے نام اور آئے تو سارے رومن بیٹھے ہو بے نامے تے نام یعقوبہ دے نا لکھایا حسین پیو دا نام علی ابن ابی طالب شاہ جی منہ تے ماتم کر کے آدھی شالہ بھول دیو ماں وہ نہ ہوئے جے کو نانا چاہ کے مباہلے آیا ہاں بسم اللہ میرا مولا انہ دے ویڑ قبول فرما بسم اللہ شالہ وہ نہ ہوئے جے کو بسم اللہ بچنا دی جاتی ہوئے جے کو نانا چاہ کے مباہلے آیا ہاں اے رقبہ سارے کل مول کی دس اچھا ہون تعارف تو سکرو لکھ دی میں
قاتل دا نام دسو اے جڑا سامنے کٹھا پہ ایک مارن والے دا نام ادے ابن اشعث این دے قاتل دا نام حرمل ایک مارن والے دا نام حکیم بن طفیل این دے قاتل دا نام نوفل بھئی مغل جدا آئیے نا تیرے مرشد حسین دی لاش دیا آدھیے این دے قاتل دا نام جاکو منہ تے ماتم کر کے آدھے بی بی کے دا سامان 9 لاکھ مارن والا ہا ہائے میرا اللہ کلہ مارن بری جڑالا غریب سیدہ آدھی اچھا اے تسا ہون پہ آن دیو آدھی میں کو 28 گھنٹے تھی گئے اسے صحرا دے وچ میں لاشا دے دی رہی ہاں تے پاسے پریت کے دے دی رہی ہاں آدھی اوہ دساؤ او سامنے جڑے خیمے سڑے پہ اے خیمے کہنے یعقوب آدھی انیا بھینا دے آدھی آپ تمری گئے انیا بھینی کو وطن کہے پوچھائے آدھے وطن کہے نہیں پوچھایا برا قتل ہو گئے بھین رسیاں پا کے کوفے تے شام والے پاسے ڈور گئے آدھی اچھا تسا ہون پہ آن دیو میں کو 28 گھنٹے تھے اسے زہرا دے وچ لاشا دے دی رہیاں پاسے پریت کے دے دی رہیاں کہندے پاسے نیزا کہندے سینے تے برچھی کہندے گالی چ تیر اے تے رومن بیٹھے ہو نا سارے کہندے سر تے تلوار ادی او جڑے خیمے سڑے پے نا انہاں دے پچھلے پاسے ون کے میں ڈٹھے 27 چھوٹے بال موئے پین ہائے میرا اللہ ادی میں پاسے پریت کے دے دی رہیاں نہ کوئی تیر دا زخم نہ کوئی نیزے دا زخم نہ کوئی تلوار دا زخم یعقوب دے بی بی نروا انہاں کو کہیں نہیں مارا تے وقت مار کیوں گئے نا ادے انہاں دے لشکر دا ہک جرنیلا جندا نام عباسا جدا غازی لے گیا بالا دے ہتھا چ پیالے انا للہ و انا الیہ یا سیدہ بسم اللہ حسین دیوارہ دیو نے بس سونے آسو آگے آخری وین تے بھراما کو ممبر دے وہاں جدا اے نا تیرے مرشد حسین بھرا دے کولوں غازی کر تیاری کہیں تیاری تے کو گھننا نہیں جڑی گال کی تیس مومنو سنا مچا بھرا دے نال رنے تے رو کے پیا دے اگے جھن اے مولا دکھ اپنا ودھاو نہیں اگے جھن اے مولا دکھ اپنا ودھاو نہیں میں خیمے نہیں ویدا میری لاش پوچھاو نہیں حسین دیوار آزی ہوئی یار بسم اللہ تیرے مرشد حسین سیدادہ انہیں ابا لہائی تے مٹی تے وچھائی غازی آدھے ابا مٹی تے کیوں وچھائی اے تا رومن بیٹھے ہو بھیجن رنڈے غریب تے بھرا دے پاسے دے کے پیا دے نروا تے دے ٹکڑیاں دیکھی تے میں دستار وچھے دا تے کو قاسم دے وگو چوڑ چیدہ دیکھو قاسم دے وگو میں چوڑ چیدہ بسم اللہ دیکھو قاسم دے وگو میں چوڑ چیدہ سیدہ دے عباس تیرے لہن دے بعد میں موکیا میرا بہت بڑا نقصان ہوئے بادشاہ کیڑا نقصان شاہ جی رنیا تے بھرا دے پاسے دے کے بیٹھا فرمے دیا تیری ماں